ویکھو، حکومت نے جو کرنا ہوندا اے، کرنا ہوندا اے۔ ساڈا سمجھو کہ انفرادی طور دے اتے مل کے، انفرادی طور دے اتے ساریاں نوں مل ملا کے تے اجتماعی طور دے اتے فیر سانوں اک کمیٹی اپنے اپنے پنڈ دی بنانی چاہیدی اے، جیہدا مقصد ہووے کہ پنڈ دے وچ کسے نوں بلڈ چاہیدا ہووے، کسے نوں ایمرجنسی، کوئی ماڑا بندہ اے، ضرورت پے گئی اے، کسے دی بیٹی دی، مجبور بندے دی بیٹی دی شادی اے، اوہدے چ ہیلپ کیتی جائے۔ کسے نوں مطلب سودے سلف دی ضرورت اے، کوئی ایسا مجبور لاگر اے، مزور اے، یا کوئی حقدار اے صحیح معنیاں دے وچ، تے کمیٹی والے مل کے تے اوہناں نوں مطلب اس طریقے دے نال ہیلپ مدد کیتی جائے کہ اوہناں دی عزت نفس وی مجروح نہ ہووے۔ یعنی کہ اس طرح دے کئی کم، پنڈ چ ڈسپنسری بن جاوے، فیر گلیاں نالیاں دی صفائی واسطے انتظام کیتا جاوے، فیر پنڈ دے وچ ہر گلی، نکر، چوک دے وچ کیمرے لوائے جان، بلب لوائے جان، فیر اوہ ٹین ڈبے رکھے جان جنہاں دے وچ مطلب کہ خدا نخواستہ کوئی ایسا پاک نسخہ مل جائے، اخبار دا ٹوٹا جیہدے چ اللہ رسول دا ناں لکھیا ہووے، اوہ نسخے اوہدے وچ پائے جان۔ ہاں جی، اور اسے طرح پنڈاں دے وچ اوہ ڈسٹ بن، یعنی کہ وڈے وڈے ڈبے جیہڑے نیں کچرے واسطے، اوہ رکھے جان، اور پنڈاں دیاں گلیاں نالیاں دی صفائی وغیرہ وغیرہ۔ سکولاں دے وچ اوہ بچے جیہڑے بچے صحیح معنیاں دے وچ حقدار وی نیں اور تعلیم حاصل کرنا چاہندے نیں لیکن وسائل نہیں، اوہناں بچیاں واسطے کمیٹی والے اپنے اپنے پنڈ دے سارے نوجوان صاحب استطاعت کمیٹی بنا کے اور اوہناں نوں نال ملا کے تے اوہناں بچیاں نوں پڑھائی واسطے سپورٹ کیتا جائے۔ اور پنڈاں دے وچ جیہڑے لوک نشہ ویچدے نیں، نشہ خریددے نیں، اوہناں دی حوصلہ شکنی کیتی جائے، اوہناں نوں مطلب پولیس اگے رپورٹ کیتا جائے، پھڑایا جائے۔ اور ایہدے نال ہی پنڈاں دے وچ یعنی ایہہ جیہڑا وے کھیڈن واسطے فٹ بال دے، والی بال دے، کرکٹ دے، کبڈی دے، ہاکی دے ایہہ گراؤنڈ آباد کیتے جان، پنڈاں دے وچ جم خانے آباد کیتے جان۔ اور جدوں اسیں اس طرح دیاں ایکٹیویٹیز دے وچ مصروف رہواں گے تے سانوں غلط کماں ول خیال وی نہیں جائے گا۔ میرے خیال دے مطابق، میری ایہہ رائے، میرا مشورہ، میری عرض تہانوں سمجھ آئی ہونی اے۔ جنہاں دوستاں نوں سمجھ آئی ہووے، کمنٹ دے وچ تسیں وی اپنی رائے دا اظہار ضرور کریو جے۔ جے میرے کولوں کتے کوئی تھوڑی بہتی کمی بیشی رہ گئی اے، اوہ میری تسیں اصلاح کر چھڈو۔ تے انشاءاللہ، انشاءاللہ میں خود وی کوشش کرنا کہ ایہہ شروع کیتا جائے عملی طور دے اتے۔ ہیں، اوہ جیویں اک شعر نا کہ اکیلا ہی چلا تھا منزل کی جانب، کارواں ملتے گئے قافلہ بنتا گیا۔ ہاں جی، سو گل ایہہ وے کہ اسیں سٹیپ لواں گے، شروع کراں گے، کسے نہ کسے نے شروع تے کرنا اے نا، شروع کراں گے تے آؤن والے وقت دے وچ انشاءاللہ اسیں مطلب اک مثال دے طور دے اتے دنیا دے سامنے آواں گے۔ ایہدے نال ہی مینوں اجازت دیو، ملنے اک نویں ویڈیو دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو، اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔